وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم واللہ سمیع علیم. ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام دی ذات واسطے. درود اور سلام حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے جو رہبر رہنما ہادی مرشد پیر پیغمبر بن کے آئے. حمد و ثنا درود و سلام تو بعد سورہ توبہ
11واں پارا اس دی ایت مبارکہ تلاوت کیتی۔ اللہ رب العزت کو دعا ہے اللہ اس مختصر خطبہ جمعہ دے اندر جو کچھ سنا جائے، سنایا جائے، سن اور سنا کے سب نو عمل دی توفیق عطا فرما۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دین تشکیل دیتا اور دین دی بنیاد 5 چیزاں تے ٹھہرائی۔ اور وہ 5 بنیادی چیزاں کیڑیاں نے جڑا ہر مسلمان تے اے مننیاں ضروری نے۔ صحیح بخاری روایت موجود ہے، بنی الاسلام علی 5 شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسلام دی بنیاد 5 چیزاں تے ہے۔ انہاں وچوں سب تو پہلی چیز لا الہ الا اللہ محمد رسول اللہ، اس دا اقرار ہے۔ دوسری چیز نماز دی پابندی۔ تیسری چیز زکوٰۃ دی ادائیگی۔ چوتھی چیز رمضان المبارک دے روزے۔ اور 5ویں اور آخری چیز بیت اللہ دا حج۔ اور آج انشاءاللہ اسلام دا تیسرا بنیادی رکن زکوٰۃ انشاءاللہ بات کریں گے۔ اللہ نے قرآن پاک 82 مرتبہ اکٹھا تذکرہ کیتا ہے اقام الصلاۃ و ایتاء الزکاۃ کہ نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو۔ 82 مرتبہ۔ اسلام مکمل ہویا، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دنیا تو رخصت ہو گئے۔ کچھ مسلمان قبائل نے اسلام دی اس شک زکوٰۃ دین تو انکار کر دیتا کہ نماز تے اسی پڑھیں گے، روزے بھی رکھیں گے، حج بھی کریں گے، کلمہ بھی پڑھیں گے، توحید و رسالت منیں گے، لیکن زکوٰۃ ساڈے کولوں نہیں دتی جانی۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ خلیفہ بنے اور نبی صلی اللہ علیہ وسلم دے اولین ساتھیاں سے، اور نبی صلی اللہ علیہ وسلم نے اللہ دے حکم دے تحت، اللہ دا حکم کی سی؟ اللہ فرماندے نے خذ من اموالہم صدقتاً تطہرہم وتزکیہم بہا۔ اے میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم تسی لوگاں کولو انہاں دے مال دی زکوٰۃ وصول کرو۔ خذ من اموالہم صدقہ،
کہ لوگوں کو انہوں دے مال دی زکات وصول کرو، حکم سی اللہ دی طرف. تو طاہرہم، جدو تسی انہاں کو زکات وصول کرو گے انہاں دے نفس گناہاں دی آلودگی تو پاک ہو جان گے. تو طاہرہم، جدو تسی انہاں کو زکات وصول کرو گے انہاں دے نفس گناہ دی آلودگی کو پاک ہو جان گے. یعنی گناہ دی آلودگی زکات دے نل پاک ہو گی، نفس دی آلودگی. وَتُزَكِّيهِمْ، تیسرا کم اللہ نے فرمایا وَتُزَكِّيهِمْ، تسی انہاں کو زکات لے کے انہاں دا مال پاک کر دیو. یعنی اس وقت تک مال پاک نہیں جب تک مال دی زکات نہیں. اگلا کم وَصَلِّ عَلَيْهِمْ، اے میرے نبی جدو مسلمان زکات تینو دے دین اپنے مال دا حساب کر کے زکات دے دین وَصَلِّ عَلَيْهِمْ، تے تسی انہاں واسطے دعا کرنی ہے تے میں انہاں دے حق چ تہاڈی دعا ضرور قبول کراں گا. یعنی اتھوں بھی پتہ لگ گیا کہ اللہ نے حکم دیتا ہے کہ دعا بھی کرنی ہے انہاں دے حق. جنہاں کو زکات لینی انہاں حق برکت دی دعا کرنی. ان الصلاۃ سکن لہم، اے میرے نبی تیریاں دعاواں انہاں دے حق وچ انہاں نو سکون دین گیاں، کیونکہ تہاڈیاں دعاواں میں قبول کرنیاں نے. اے جدو زکات دیں گے تسی دعا کرو گے تے انہاں دے مال چ اضافہ ہوئے گا تے انہاں نو سکون ملے گا. یعنی اے اللہ دا حکم سی. نبی صلی اللہ علیہ وسلم نے ایک نظام بنایا سی زکات دا کہ جڑے مسلمان ہو جاندے سن انہوں نے کہندے سن بھائی تسی کلمہ پڑھنا ہے، یعنی لا الہ الا اللہ، اللہ دی توحید، نبی دی رسالت یعنی مینوں نبی مننا ہے تے 5 وقت دی نمازاں پڑھنیاں نے تے اپنے مال دی زکات دینی تے رمضان دے روزے رکھنے نے تے زندگی چ ایک دفعہ بیت اللہ دا حج کرنا. جڑے مسلمان من لیندے سن وہ پکے مسلمان ہوندے سن. نبی صلی اللہ علیہ وسلم پھر انہاں کول سال بعد اپنا نمائندہ بھیجدے سن، انہاں کول زکات دا حساب کردا سن. ایک ایک چیز مال کمایا کیویں جناب تسی ایندی بڑھوتری کیتی، جو نصاب اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے مقرر کیتا سی اون دے مطابق حساب کتاب لیا جاتا سی. اچھا جدو نبی صلی اللہ علیہ وسلم دنیا تو فوت ہو گئے ابو بکر صدیق رضی اللہ عنہ لوگوں نے زکات دین تو انکار کر دیتا. جدو زکات تو انکار کیتا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ بیسیکلی نرم سن، لیکن زکات کا انکار حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ کہنے لگے اے لوگو جڑے زکات دے منکر بن گئے ہو یاد رکھو جڑے نبی محمد صلی اللہ علیہ وسلم دی موجودگی وچ اونٹنی دا چھوٹا جہا بچہ یا ایک رسی بھی زکات وچ دیندے سن، ہن او بچہ یا رسی دین تو بھی انکار کرن گے، میں ابو بکر انہاں دے خلاف جنگ تے جہاد کراں گا. اور لشکر ترتیب دیتا اور انہوں نے لڑائی کی تھی حتیٰ کہ وہ لوگ واپس زکات دیتے آئے. اور پھر تو زکات کا نظام بحال ہو گیا. ریاست ہوئے جتھے نماز دا اسلام لاگو ہے اتھے زکات دا اسلام بھی لاگو ہے.
کیونکہ اندہ سیم تذکرہ سیم شکل چ قرآن چ ہے، یعنی نماز دا بھی تذکرہ نال زکات دا بھی تذکرہ۔ نبی صلی اللہ علیہ وسلم نے اللہ نے حکم دیتا کہ انہاں دے حق دعا کرنی جڑے زکات دیں گے، اور اج بھی یہ اصول ہے کہ جڑے لوگ زکات وصول کرتے ہیں اگر تو بیت المال دے نمائندے تو دعا کرنا انہاں دے حق وچ، اللہ انہاں دی دعا سنے گا۔ یا جڑے غریب غربا یا جڑے لوگ بھی زکات ذات واسطے مسکین ہوندے ناتے یتیم ہوندے ناتے وصول کر دیں، وہ بھی دعا کرن کہ اللہ سنے گا۔ حضرت عبداللہ بن اوفا رضی اللہ عنہ انہاں دے والد اپنی زکات لے کے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت حاضر ہوئے، اپنی زکات پیش کیتی، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دعا دیتی، اے اللہ آل ابی اوفا تے اپنی رحمتاں دے دروازے کھول دے۔ آل ابی اوفا تے یعنی ان دی آون والی اولاد تے بھی، اے اللہ آل ابی اوفا دی اولاد تے اپنی رحمتاں دے دروازے کھول دے۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایک دن ایک عورت نو ویکھیا ہاتھ وچ سونے دے کنگن پائے ہوئے نے، آپ نے پوچھا ہے میری صحابیہ کیا اینا سونے دے کنگنا دی تو زکات دیتی ہو؟ وہ عورت کہنے لگی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تین دی ایک دفعہ بھی زکات نہیں دیتی۔ آپ نے فرمایا اے میری صحابیہ کیا تو پسند کریں گی کہ کل قیامت والے دن اللہ تیرے دوویں ہتھاں وچ اگ دے کنگن پہنا دے وے؟ کیا تو پسند کریں گے کہ اللہ تیرے ہاتھ وچ سونے دے کنگنا دی جگہ اگ دے کنگن پہنا دے؟ اس عورت نے جلدی نال اپنے کنگن اتار کے پیارے پیغمبر دی خدمت پیش کر دیتے ہیں، کہنے لگی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں قطن برداشت نہیں کر سکتی کہ میرے ہتھاں وچ اگ دے کنگن پہنائے جان، اے دونوں کنگن میں اللہ واسطے صدقہ تے عطیہ کر دیتے نے۔ یعنی انہاں چ صحابہ کرام چ صحابیات اتنا خدا خوفی ہوندی، اللہ پھر صدقے دے مال نو زکات دے مال نو ان دی اللہ پرورش کرتا ہے۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ جس بندے دا صدقہ قبول کرتا ہے او چاہے ایک کھجور ہوئے اللہ انہوں اپنے دائیں ہاتھ وچ لے لیندا ہے، ان دی ایویں پرورش کرتا ہے جویں تسی اپنی تے اپنے بچیاں دی پرورش کردے ہو۔ آپ نے فرمایا کہ حتیٰ کہ اللہ اس ایک کھجور دی اینی پرورش کرتا ہے کہ وہ احد پہاڑ جتنی بڑی نیکی بن جاندی، احد پہاڑ جتنی اور بڑی نیکی بن جاندی۔ اور یاد رکھو حضرت ام سلمہ رضی اللہ عنہ نبی صلی اللہ علیہ وسلم دی بیوی سن تے وہ سونے دا ہار پہنیا کر دیا سن۔ ایک دن نبی صلی اللہ علیہ وسلم نے کہنے لگیا یا رسول اللہ علیہ وسلم کیا اے میرا ہار ایک کنز ہے، ایک خزانہ ہے؟ کیونکہ انہوں نے قرآن چ ایک آیت سنی سی، آیت کی سی سورہ توبہ دی آیت، ایسی بھی ذرا توجہ نال سنیے۔ اللہ فرماتا ہے والذین یکنزون الذھب والفضة ولا
ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. اللہ فرماتے ہیں جڑے لوگ سونا چاندی جمع کرتے ہیں، روپیہ پیسہ جمع کرتے ہیں، وَلَا يُنْفِقُونَهَا فِي سَبِيلِ اللَّهِ، اس سونے چاندی وچوں اللہ دی راہ وچ زکات دی شکل چ صدقے دی شکل چ خرچ نہیں کردے، فَبَشِّرْهُمْ بِعَذَابٍ أَلِيمٍ، انہاں واسطے دردناک عذاب دی خوشخبری ہے. لفظ خوشخبری بولے عذاب دی، کیونکہ بہت سارے لوگ اپنے روپے پیسے دے بل بوتے تے لوگاں نال مذاق کر دے. اللہ بھی مذاق کرے گا. کیویں؟ قیامت دا دن ہوئے گا، اللہ اعلان کرے گا وہ مالداروں اکٹھے ہو جو، تواڈے واسطے خوشخبری ہے، آجو کٹھے ہو جو. جنہ زکات نہیں دیتی ہوئے گی، عشر نہیں دیتا ہوئے گا، وہ کٹھے ہو جان گے. وہ کہندے یار واہ دنیا چ بھی موجاں تے آخرت نو بھی موجاں. جدوں اکٹھے ہو جان گے اللہ انہاں دے سامنے جڑا دنیا چ مال چھڈ کے مرے سن، اللہ وہ سارا ڈھیری کر دے گا. وڈے وڈے ڈھیر لگ جان گے، روپے پیسے سونے چاندی دے. اللہ سارے مال نو انہاں دے سامنے جہنم دی آگ وچ سٹ دے گا. سٹ کے اللہ کی کرے گا؟ قرآن کہندا ہے یوم یحما علیہا فی ناری جہنم. اللہ فرماندے نے کہ سارا مال انہاں دے سامنے جہنم دی اگ وچ سٹ دیو، اینو اگ رنگا بنا دیو. اے خزانے نو یاد رکھو، خزانہ کنوں کہندے نے؟ کہ جس مال دی زکات نہ دیتی جائے وہ خزانہ ہے. حضرت ام سلمہ دا سوال یہ سی کہ یا رسول اللہ علیہ وسلم اے جڑا میں ہار پایا ہے اے ہار خزانہ دے نہیں؟ اللہ نے تو کیا خزانے والا نو عذاب دیتا جائے گا. آپ نے فرمایا ہے ام سلمہ اگر تو اندے زکات دیتی ہے اے پھر خزانہ نہیں، اے تیرا مال پاک ہے. اگر تو زکات نہیں دیتی تو پھر تیرا مال ہے پاک نہیں. اللہ فرماتے ہیں یوم یحما علیہا فی ناری جہنم فتقوی بہا جباہہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون. اللہ فرمان گے اے مالدارو، اے تواڈا دنیا دا مال ہے جن نال تانوں بڑی محبت سی، تانوں کیا جاندا سی کہ اندے وچوں اللہ دی راہ وچ زکات دیو، اندے وچوں اللہ دی راہ وچ عشر دیو، صدقہ دیو، تسی خرچ نہیں سج کر دے. اج تواڈے واسطے خوشخبریاں آئے نے کہ جہنم اندر ایسے مال نو گرم کر کے اللہ فتقوا بہا جباہہم، اللہ تواڈے چہریاں تے پیشانیاں نو داگے گا. چہرے داگے جان. کیوں؟ چہرے تو بندے دی خوشی دا اظہار ہوندا ہے تے غمی دا اظہار ہوندا ہے. اگر تو خوشی خوشی زکات دے وے تے پھر تے چہرہ پر نور رحمتہ دے نال پر ہوئے گا. اگر وہ جناب ٹٹے دل نال جو انہوں زکات دی گل سنائی جاوے تے منہ اندہ بگڑ جائے، چہرہ بدل جائے، غصے چاہ جائے. فَتُقْوَى بِهَا جِبَاهُهُمْ، پھر ایسے چہریاں نو اللہ جہنم اندر گرم اس مال نو لوہے دی شکل چ گرم کر کے تے چہریاں نو اللہ داگے گا. کیونکہ زکات اسلام دا بنیادی رکن ہے نا. نفرت ہے
اج 90% تو زیادہ مسلمان زکات نہیں دیتے. چند پیسے کوئی خرچ کر لیندے. زکات ایویں ہی دینی چاہیے گن مت کے. جی میں زور دیا 4 رکعتاں نے, کوئی بندہ کہے میں 3 پڑھ لینا, ان دی زور دی نماز نہیں گنی جائے گی. وہ زور دے والے نال بے نماز ہی رہے گا. شام دیا 3 رکعتاں نے کہندا چلو 2 پڑھ لینے, اللہ شام دی نماز نہیں گنے گا. اسی طرح کسی بندے دی زکات بنتی 20,000, وہ کہندا یار میں 19,000 تے دے دیتا ہے نا, 1,000 ہی نہیں دیتا نا, وہ زکات نہیں گنی جائے گی. گن مت کے ایک ایک چیز دا حساب نبی صلی اللہ علیہ وسلم دے دور چ ہوندا سی. کیا اسی کدی حساب کیتا ہے یا جویں ساڈے دل چاہیا اسی اوویں کر لیا؟ اللہ فرماتے ہیں دوسرا عذاب وجنوبہم, جہنم اندر ملا مال نو گرم کر کے اللہ پہلو تے پاسے داگے گا. اے پہلو بندے مار دینا, لے محنت اسی کیتیاں ہن منگن آ گئے نے, اسی نہیں دینا, پہلو مار دینا. اللہ جہنم اندر مال نو گرم کر کے پہلو تے پاسے داگے گا. تیسرا عذاب وَظُهُورُهُمْ, اللہ کنڈا تے پشتاں نو داگے گا. اے تیسرا عذاب کیوں ہوئے گا؟ کنڈا کیوں داگے جان گے؟ کیونکہ لوگ کنڈ وہا کے ٹر جاندے نے, کہندے نے بھئی ایسی نہیں کون, ایسی نہیں دینی زکات, ایسی نہیں دیندے. اللہ فرماتے ہیں جہنم اندر مال نو گرم کر کے انہاں دیاں کنڈا تے پشتاں داگیاں جان گیاں. پھر اللہ جنہاں نو عذاب دے گا انہاں تے ایک ایک فرشتہ مقرر کرے گا. وہ فرشتہ کہے گا ھذا ما کنستم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون. وہ فرشتے کہیں گے اے مسلمانہ, اے تیرا دنیا دا مالی جنہوں تو کمانا تے ضرور سیں, سنبھال کے رکھنا سیں, لیکن اللہ دی راہ وچ اس مال نو زکات دے کے تو پاک نہیں سا کردا. اج دنیا تے جمع کی تو اے مال دا آخرت نو مزہ چکھ لے. اور اس وقت بندہ پھر کہے گا کاش کہ میں سارا مال اللہ دی راہ خرچ کر دوں, لیکن اس وقت فائدہ نہیں ہوئے گا. اور ایک حدیث چاہتا ہے کہ اللہ قیامت والے دن جنہ زکات نہیں نہ دیتی ہوئے گی سارے نو اللہ علیحدہ کر لے گا. علیحدہ کر کے اللہ وڈیاں وڈیاں لوہے دیا سلاخاں تیار کرے گا. اللہ جہنم دی آگے گرم کر کے انہاں نو جنہ چکر حساب کتاب ہوندہ رہے گا. اور حساب کتاب کنا چر ہونا ہے؟ وہ ایک دن دا دن جڑا ہے 50,000 سال دا دن ہے. اور ماہرین ارضیات کہندے نے کہ دنیا قائم ہوئی والے 15,000 سال نہیں ہوئے, 15,000 سال نہیں ہوئے. اللہ تک 35,000 سال والے دنیا اور چلے تے تا 50,000 سال دے برابر ہونا ہے. تے او ایک دن 50,000 سال دا. پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنوں اللہ نے سونا دیتا, چاندی دیتی, مالو زر دیتا, مال تجارت دیتا, جانور دیتے, پیارے پیغمبر نے فرمایا اللہ سارے مال نو اللہ لوہے دی شکل دے کے بڑیاں بڑیاں گرم سلاخاں دے نال انہوں جہنم دے وچ گرم کر کے اللہ بندیاں دے جسماں نو اللہ داگے گا, حتیٰ کہ جسم دے نال نکلن والے پانی تے خون دے نال او سلاخاں سرد پہ جان گی. اللہ دوبارہ جہنم وچ گرم کرے گا, دوبارہ پھر منکرین زکات نو عذاب دیتا جائے گا, حتیٰ کہ وہ 50,000 سال جتنا دن عذاب دے وچ ہی گزرے گا.
اللہ اکبر۔ اور ایک اور حدیث کے اندر آتا ہے، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نو اللہ نے اینا مال دیتا ہے کہ اندر تے زکات فرض ہو گئی، لیکن وہ زکات دین تو لے تو لال تو کم لیندا ہے، سستی کردا ہے، نہیں دیندا، پیارے پیغمبر نے فرمایا اس مال نو اللہ گنجے سپ دی شکل دے دے گا، اتنا زہریلا سپ ہوئے گا کہ وہ سپ اگر دنیا تے آ کے صرف سانس لے لوے، اس سانس دے نال دنیا دی ساری ہریالی ختم ہو جائے، زمین بنجر ہو جائے، اتنا رہے زہریلا سپ۔ اور زہریلا سپ قیامت والے دن اے بندے دا وہ مال ہوئے گا جس مال نو انہیں زکات دے کے پاک نہیں کیتا ہوئے گا۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جسم دے ارد گرد و مال لپٹ جائے گا اور چہرے دے سامنے کھڑا ہو جائے گا، اللہ اس سپنوں طاقت دے گا اور بندے دے دوویں وراچھا پکڑ کے دونوں جبڑے پکڑ کے چیر دے گا اور سپے کہے گا، اللہ انہوں زبان دے گا اور زبان نل کہے گا اے بندیا میں تیرا دنیا دا مال ہاں جن دے نال تو بڑا پیار کرنا سے خرچ نہیں سے کرتا، آج تو دنیا تے جمع کیتے مال دا میری شکل چا مزہ چکھ لے۔ صحیح حدیث۔ اور بندہ خیال کرتا ہے کہ میں مال بچا لے، میں بابا زکات نہیں دیتی، اللہ نے قرآن چ ایسے لوگوں کے بارے فرمایا وَلَا يَحْسَبَنَّ الَّذِينَ يَبْخَلُونَ بِمَا آتَاهُمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ هُوَ خَيْرًا لَهُمْ۔ اللہ فرماتے ہیں او لوگ کہ جڑے لوگ بخیلی کر دینے، کنجوسی کر دینے، اللہ دے دیتے وچ مال وچوں زکات فرضی نفلی صدقہ نہیں دین دے، او سوئے نہ سمجھن کے اسی تے بڑے چنگے رہ گئے ہیں، اوے نہ سمجھن کے اسی بڑے چنگے رہ گئے۔ اللہ فرماتے ہیں بل ہوا شر لہم، بلکہ انہاں دا زکات نہ دینا انہاں واسطے بدترین بن جائے گا۔ سیطوقون ما بخلوا بہ یوم القیامہ، قیامت والے دن اللہ انہاں نو بڑے بڑے توق پہنا دے گا کیونکہ انہاں نے اللہ دی راہ وچ خرچ کرن لگیا کنجوسی تو کم لیا۔ سیطوقون ما بخلوا بہ یوم القیامہ، قیامت والے دن انہاں چودھریاں نو بڑے بڑے ساہوکاراں نو ملونراں نو جڑے زکات نہیں دیندے، عشر نہیں دیندے، اللہ انہاں نو بڑے بڑے گلیاں سنگل مار کے دنیا دے سامنے پھیرائے گا، اے منکرین زکات لوگ نے۔ اور زکات چار قسم دے مال تے زمین دی پیداوار یعنی اناج اسی اگانے، مکی منجی گندم باغات پھل وغیرہ، اور دوسرے جانور پیڑاں بکریاں اونٹ گاواں وغیرہ، اور تیسرا سونا چاندی، چوتھا جڑا کوئی اسی کاروبار کرنے دکان پائی سال ہو گیا اور یہ پتہ کیویں لگے گا کہ کنے مال تے زکات؟ 52 تولے چاندی اندے مطابق بندے کو پیسے ہون تو دے تے زکات فرض ہے، موٹا جا حساب ہے 52 تولے چاندی اور اندے تے انہوں سال گزر گیا، اینی رقم اندے کو موجود ہے۔ آج کل کوئی 8-9 ہزار میرا خیال تولا ہویا ہے تو اسی حساب لال بندہ حساب لا لوے، اگر اینا مال بندے کو لیا تو اندر زکات فرض ہے۔ اور 5 اگر اونٹ ہون تے اندر تے زکات فرض ہے، 1 سال دی بکری، 10 اونٹ نے یعنی 9 اونٹ نے، 1 تو لے کے 9 اونٹ تے کوئی 1 ہی بکری،
10 ऊंट होणगे 2 बकरियां, 15 3 बकरियां एक एक साल दी, और 20 ऊंट होणगे 4 बकरियां। इस तरह 30 गावां और मज्झां होणगियां, 1 साल का वच्छा या वच्छी, और इस तरह 60 होणगियां 2 1 साल के वच्छे या वच्छी। और इस तरह जिहड़ी जमीन जिहड़ी फसल बारिश के पानी नाल होई उनका 10वां हिस्सा, और जिन्होंने ट्यूबवैल का या दीगर मेहनत होई है उनका 20वां हिस्सा अल्लाह की राह च खर्च करना है। और इस तरह कारोबार है, यानी कोई कारोबार किते नूं साल हो गया, साल बाद जिहड़ा कोई लैन देन है वो करके जो उनके कोल माल बचेगा उस माल की कीमत लगाए, 100 विचों 2.5 रुपए, 1000 चो 25, लाख चो 2500 रुपए, और इस तरह वो 40वां हिस्सा अल्लाह के रस्ते अंदर वो ज़कात देगा। ये 4 किस्म की ज़कात देने किन्ना लोगों ने अल्लाह ने वो 8 लोग बयान किए। अल्लाह फरमाते ने इन्नमस सदक़ातु लिल फुक़रा वल मसाकीन वल आमिलीना अलैहा वल मुअल्लफ़ति क़ुलूबुहुम व फ़िर रिक़ाब वल गारिमीना व फ़ी सबीलिल्लाह वब्निस सबील फरीज़तम मिनल्लाह वल्लाहु अलीमुन हकीम। अल्लाह फरमाते ने नफल फर्जी सदका फकीर भुखे लोगों वास्ते, जिंदे कोल 2 डंग का खाना नहीं ना है, वो बंदा फकर चाहता, भुख चाहता, ओनू दिओ भुखे लोगों। और दूसरे वल मसाकीन, मिसकीन लोग। मिसकीन कौन ने? मिसकीन वो ने कुंबा वड्डा है, कमाई घट है, तो लेकिन लोगों को मंगते नहीं है, हाथ नहीं पिलाते, सफेद पोश तबका है। ऐसे मिसकीन इन्हों लभ के देना चाहिए। और तीसरे लोग वल आमिलीना अलैहा, जेड़े इस ज़कात नू बैतुल माल दी तरफों इकट्ठा करन ते मुकर्रर ने। ओ बैतुल माल दा नुमाइंदा, चाहे किसी NGO का नुमाइंदा है, रफ़ाए आमा का काम कर रही, तनख्वाह दे विचों दित्ती जाएगी। और मदरसे का नुमाइंदा है, तनख्वाह दे विचों दित्ती जाएगी। सरकारी नीम सरकारी किसी भी NGO का ज़कात सदकात ते चलण वाले, और जो ज़कात और सदकात इकट्ठा करेंगे, चाहे करो अमीर ने, लेकिन तनख्वाह दे विचों ही लैणगे। चौथे लोग वल मुअल्लफ़ति क़ुलूबुहुम, नौ मुस्लिम लोग, उन्हां दे दिल जितन वास्ते उन्हां ते उशर ज़कात विचों खर्च किया जाएगा। या ऐसे लोग जिहड़े है ते काफर ने लेकिन इस्लाम विच दिलचस्पी लेंदे ने, दिल च इस ज़हन च ये बात है अगर मैं इनदे ते खर्च करांगा तो फिर तहफ देवांगा, इनकी मदद करांगा ते मुसलमान हो जाएगा। ऐसे लोगों के दिल जितन वास्ते उशर ते ज़कात विचों खर्च किया जाएगा। वल मुअल्लफ़ति क़ुलूबुहुम, दिल जितन वास्ते। पंजवें लोग व फ़िर रिक़ाब, दुश्मन की कैद विच कैदी ने, चाहे मुल्क च कैदी ने। उदों तो ज्यादा कैदी वही सन जिहड़े काफरां दे नाल लड़दे होंदे कैद हो जाते सन, या इस्लाम की वजह तो कैद हो जाते सन, जिवें हज़रत बिलाल रज़ी अल्लाह अन्हु और दीगर सहाबा जिहड़े गुलाम सन। उन्होंने फिर सहाबा इकराम ने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने माल दे के छुड़ाया, और हजरत बिलाल रज़ी अल्लाह अन्हु आधा किलो सोना दे के रिहाई दिलवाई। और अज के दौर च कोई साडे मुल्क च कैदी है, लेकिन उनके को बेचारे ऐसा गरीब है कोई उनका मुकदमा नहीं लड़ सकता, और जनाब वो जेल च सड़ रहे, और उनके घर कुछ पिछों खान जोगा कुछ नहीं। ऐसे कैदियों की मदद, उनके मुकदमे वास्ते खर्च करना, उनके घर वास्ते खर्च करना, उनकी फलाह बहुत वास्ते खर्च करना। और दूसरा
اسلام دے قیدی نے دشمن دی قید چ نے اندر پیچھے بیوی بچوں واسطے خرچ کر اللہ فرماندے نے وفر رقاب دشمن دی قید وچ جڑے قیدی نے انہاں نو چھڑاون واسطے انہاں دی فلاح و بہبود واسطے عشر تے زکات وچوں خرچ کرو والغارمین مقروض لوگ جنہاں تے قرضے چڑھ گئے جناب بینک دیوالیہ ہو گئے دنیا دے وچ کاروبار تباہ ہو گیا لوک دے چھپ دے نے قرض چڑھ گیا ایسے مقروضاں دے قرض ادا کرنے واسطے عشر تے زکات وچوں مدد کیتی جائے گی ستویں لوگ وفی سبیل اللہ دی راہ وچ جہاد کرنے والے لوگ جڑے کفار دے خلاف جہاد کردے نے انہاں دی مدد عشر تے زکات وچوں کیتی جائے گی کیونکہ ایک ہی کام کرن گے نا ایک بندہ کافر دے نال جا کے لڑ سکتا اتنے دکان تو نہیں چلا سکتا کاروبار تو نہیں کر سکتا تو اسلام نے ایسے مجاہدین دا حصہ بھی رکھا اور 8ویں تے آخری لوگ وابن السبیل مسافر لوگ سفر کردے آزادے راہ ختم ہو گیا گھر جان جوگا جیب وچ کرایا کونی رستے چ کھانا کھان جوگے جیب وچ پیسے کونی ایسے مسافراں دی مدد عشر تے زکات وچوں کیتی جائے گی فریضۃ من اللہ انہاں نو دینا اللہ دی طرف فرض ہے اگر یہ آ جان جنی استطاعت ہے انہاں نو دے دیں عزیز بھائیو اے اللہ رب العزت نے اسلام دا بنیادی رکن تیسرا بنیادی رکن زکات اے مسلمان تے ایویں ہی فرض ہے جویں نماز فرض ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ کہن لگے میں انہاں لوگاں دے خلاف تلوار اٹھاواں گا جڑے نماز تے زکات چ فرق کردے اسی ویکھیے کتے اسی تے زکات تے نماز چ فرق تے نہیں کردے نماز تے پڑھ رہے ہیں زکات نہیں دیندے یاد رکھو زکات دے نال مال گھٹدا نہیں اج تک میں تے نہیں دیکھیا کہ جن نے مال دی زکات یا عشر دیتا ہوئے اللہ نے انہوں غریب کر دیتا ہے غریب ہوندے ماڑے تے کنگلے ہوندے وہی ویکھے نے کہ جڑے عشر زکات تو ہاتھ کٹ لیندے نے اللہ کو دعا ہے کہ اللہ سانو اسلام تے اس بنیادی رکن تے عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین